منان دا سوکھا طریقہ نماز ہے. اور بے نمازیو رب کو ڈر جاؤ, حیا کرو, شرم کرو. نمازی جیڑا نہیں کچھ بھی نہیں. خدا دی قسم تیری چدرات دولت پیسہ کھتا نہیں, 0/0. جے تو نمازی نہیں تے مسلمان بھی نہیں. اتنے خاندان دے خاندان, ٹبر دے ٹبر بے نماز. خدا دی قسم بڈی بے نماز, بابا بے نماز, بچے بے نماز, پورا خاندان تے ٹبر دا ٹبر بے نماز. خدا دی قسم جڑا نمازی نہیں انہوں فکر کرنی چاہیے قیامت نو کی بنے گا. سب تو پہلا حساب نماز دا. وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ. اوتھے پہلا پوچھیا جانا 5 نمازاں پڑھیاں کہ نہیں. اے نوجوانوں میں خدا دی قسم ہاتھ بن کے ترلا کرنا پیا. سیانے آندے نے پگ لا کے کسے دے سامنے رکھ دو, انہاں بڑی گل نہیں. رب دا واسطہ ہی کوئی خطیب مولوی کسے سامنے ہاتھ نہیں بندا. جے پیچھے سستی ہوگی رب کل معافی منگ لے. نمازی بن جا, نماز گناہاں نوں دھو دیندی ہے. نماز دی برکت نال رب زندگی دے گناہ معاف کر دیندا ہے. حاجتاں پوریاں ہوندیاں نے نماز دے نال. ٹھنڈک ملدی ہے. آمینہ دے لال نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک. خود بھی پڑھے, بچیاں نوں پڑھا تے وعدہ کر انشاءاللہ وضو نہیں کیتا جاندہ پانی ٹھنڈا لگدا تیمم کر لے. امیاں کھڑ کے نہیں پڑھی جاندی, بہ کے پڑھ لے. بہ کے نہیں پڑھی جاندی, لیٹ کے لمبے بہ کے پڑھ لے. اشاریاں نہ پڑھ لے. سفر اندر ہے کوئی لیٹ ہو گئے ہیں کرے آ کے جمع کر لے. سفر اندر زور اثر جمع کر لے. رات ہوگی مغرب عشاء جمع کر لے. لیٹ ہو گیا کرے آ کے پڑھ لے. جویں دی بھی پڑھنی ہے پڑھ لے. خدا دی قسم نماز دی معافی کوئی نہیں. رب دا واسطہ نمازی بن جا. بیبیاں بہناں نو خواتین نو گھر والیاں نو کیا کرو نماز پڑھو. اور میاں اے نیاریاں نو پوچھو, ساڈے بچیاں نو پوچھو نمرود کتے ہوئے گا دسن گے جہنم اندر. فرعون کتے ہوئے گا جہنم اندر. بے نمازی نمرود دے نال قارون دے نال جہنم جائے گا. میں ترلا کرنا پیا پچھلیاں دی معافی منگ لے. ایندا تو ارادہ کر لے انشاءاللہ رب تیرے گناہ بھی اللہ پاک نیکی اندر بدل دے گا.